اللہ تعالیٰ سارے دل بہا دے بس اور تو سارے نوجوانوں کو ہوتے ان سارے کو میں پوچھنا چاہنا میں ایک گل کہ حضور دے غلام بننا چاہتے ہو یا وڈیرے دے غلام بننا چاہتے ہو بس گل ایک ہی حضور دے غلام بننا چاہتے ہو خدا دی قسم نہ وڈیرا سن یہ سارے وڈے پگڑا لینا سن نہ وڈیرے دا غلام بنایا نہیں حقیقت جی اور اساں پاکستان دے وچ جیڑی سزا اساں بھگت رہے ہیں نا ساری نوجوان آمد والی نسل بھگت رہی ہے جو نہ بھگتنا ہے اے ذہن چو کٹ چھوڑو کہ انہاں لوگاں سان اتے لے وینا جی انہاں ساری تباہی اور بربادی دے سبب ہیں پہلے بھی پورا پاکستان انہاں ویچ کے رکھ دیتا ہے جی سمجھے نہیں پڑھا جی واٹے لٹیرے بدماش اے پاکستان دے غدار حضور دی ختم نبوت دے غدار اے دھوکے باز پھر لٹیرے آ گئے جی سمجھے نہیں پڑھا جی سارے لٹیرے دوبارہ آ گئے اے تو غلام بنانا چاہنے جی لیکن خدا دی قسم ہے آسان کوئی تواڈی ووٹاں دی ضرورت نہیں آسان مصطفیٰ دی دین دی ضرورت ہے بس کہ اس ملک دے چ مصطفیٰ دا نظام آ بنے اے نظامی صاحب آدھے پہن پہ قبر روشن ہو دیئے قبر تا ساری روشن ہونی ہے کہ اسلام آندہ ہے نا گھر بھی روشن ہونے چی صحابہ کرام دے قدمہ دے وچ کیسو کس طرح دے محلات آ گئے جی سمجھے نا بڑے بڑیاں طاقتاں آپ دے قدمہ دے وچ آ گئی ہیں یہ اسلام دی برکت ہے ٹھیک ہے نا اے اگے ہونا تک نا سارے لوگ فلان دا نعرہ لایا فلان دا لایا فلان دا فلان آ گیا اسا انہوں نے پچھو اپنی نمازاں بھی برباد کیتی ہیں اپنا دین بھی تباہ کیتا سے اپنی نسلیں بھی تباہ کیتی سے ہون ووٹ میرے مصطفیٰ دے کریم دے دین دے بس اے بیانیہ ہے جیڑا اساں تو دے ووٹ تو کول گھنن واسطے آئے کھلوتے ہیں ٹھیک ہے نا کس واسطے آئے کھلوتے ہیں ووٹ گھنن واسطے تساں ووٹ کہن دے بنا مصطفیٰ دے دین دے بنا چاہیے اسادہ ہو کوئی مطالبہ نہیں ووٹ دے وقت دیکھو مصطفیٰ کریم دے دین دے اٹھتے ہو سی نا تے فیصلے مصطفیٰ کریم دے دین دے مطابق ہو سن وقت دکھائے بھئی لوگوں تک کس طریقے نال برکتہ پہنچ دیاں تے لوگوں دے حق دے کس طرح فیصلے ہو دیں اے تے تھانے چوان کے تے رشوت دے کے آن دیو عدالتاں دے وچ وکیلاں نو رشوتاں دے کے آن دیو سارا سودی نظام اساں خود اس نظام نو ریج کر رہے ہیں تے اے آمن والے وقت دے وچ نہ تو ہور تباہ کرنا ہے میں باوضو ہو کے خدا دی قسم اٹھا کے آدھا کوئی بھی بندہ نہ ملک دا خیر خواہ نے نہ اسلام دا خیر خواہ نہ توادہ خیر خواہ ہاں اگر توادہ خیر خواہ تو صرف مصطفیٰ دا دین خیر خواہ وہ تو کوئی خیر خواہ کو نہیں صرف اگر خیر خواہی چاہتے ہو بھئی ایسا دی دنیا دو تے بھی آخرت ہی اچھائی ہوئے پھر مصطفیٰ دے دین نال کھڑے ہو ونجو تو میں تو دیکھنا چاہنا کہ تو آدھے وچو کیرا بندہ ہے جیرا مصطفیٰ دے کریم نو دین نو ووٹ دیونا چاہتا ہے ذرا بلند آواز ہاتھ تتا کرے نا من پتہ لاگ ونجے لبیک یا میں پتر اس پہ ہو بڑی گالی کون تھی سمجھے نہیں پڑھا جی خدا دی قسم ہے اے تو یار ووٹ ہے نا اساں تے اے بھی آ جاں ساڈی ڈانگٹ ایک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ اے ساڈیاں تے جاننا تے مال بھی حضور واسطے یار سمجھے نا قبر وچ ویسے نہ تے پوچھن مارا ماں دینوں کا تیرا دین کیوے دس تو کے جواب دے سے بھئی پرچی نہیں دتی حضور دے دین واسطے اے خدا دی قسم جس وقت حضور دا دین آندا ہے نا کھمبا کسی نو آکھنا نہیں پوندا اے تو دی عزتاں دے صداگر ہے خدا دی قسم ہے اے ساڈیاں ماواں بہناں لینے لگدیاں تے صداگر نہیں اے کہن لانا ساڈیاں ماواں بہناں لینے دے وچ غیر مرداں دے سامنے کھڑا ہو کے کس نے کھلا ہے یار پوری دنیا دے وچ سوائے پاکستان تو آج تک دنیا دے وچ تو نہیں ٹھو سی کہ ماواں بہناں لینے لگدیاں ہون سمجھو صرف پاکستان دے وچ تے پاکستان وچ کہن لایا انہاں غداراں لایا جی انہاں اللہ تے اللہ دے رسول ناراض کیتا ہے اگر پاکستان دے حالات بدل سکدن تو مصطفیٰ دا نظام ہی بدل سکدا آٹے دا ٹرک ہوئے اساڈیاں ماں بہنا پردہ ہو کے بھی ٹرکاں دے پیچھے بھجدیاں ودیاں 10 یا مسلمان دی غیرت کدے لگی ویندی ہے اساں اس وقت کدے لگے میں نے میرے آقا نے عورت نو اتنا مقام عطا فرمایا ہے اتنا پردے دا حکم فرمایا ہے کہ عورت سبحان اللہ بھی اچھی آواز نال نہیں آکھ سکدی تے سادی عورت آٹا منگن یار دس تا صحیح یار اس وقت سادی غیرت کدے چلی ویندی ہے خدا دی قسم میں تو یقین نال پیادا اگر تساں مصطفیٰ دے دین نال کھڑے ہو ونجو تو کسے کول چل کے نہ وڑنا پوسی بے سان کھمبے دی ضرورت ہے اسان سڑک دی ضرورت ہے کرو